بنا دیتا وے نا آسمان تو خوشخبری آئی ہے حسن تے حسین جنتی نوجوانوں دے سردار بن گئے نے نا آپ نے فرمایا وے نا میرے حذیفہ دوجی خوشخبری فرشتے نے مینوں اے دتی نا آقا جی تہاڈی بیٹی سیدہ فاطمہ جڑی ہے اللہ نے انہوں جنتی عورتاں دی سردار بنا دیتا وے نا مسلمانوں کون حسن تے حسین جنتی نوجوانوں دے سردار حسن تے حسین میرے نبی نے فرمایا وے نا لوگو حسین میرے وچوں میں حسین وچوں وے نا فرمایا جی نے انہاں نال پیار کیتا وے انہیں میں محمد نال پیار کیتا وے نا مسلمانوں آل طہار نو ماننے والو اصحاب نبی نو ماننے والو میرے نبی پاک علیہ السلام انہاں شہزادیاں نہ کنا پیار کر دے انہاں نواسیاں نہ کنا پیار کر دے میرے آقا ایک دن خطبہ ارشاد فرما رہے نے نا مسلمانوں حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جمعہ دا دن وے نا حضرت فاطمہ نے دونوں شہزادیاں نو تیار کیتا وے نا لمبے لمبے جبے پہنائے گئے نے نا فرمایا سیدہ فاطمہ دیا نے اے میرے بیٹے حسن اے میرے بیٹے حسین جاؤ اجم نانے دے پیچھے جا کے جمعہ پڑھے آؤ نا حضرت فاطمہ تیار کر دیا نے حضرت امام حسن حضرت امام حسین رضی اللہ عنہ دونوں شہزادے تیار ہو کے مسجد اندر آ جاندے نے ادھر میرے آقا مسجد نبی دے اندر منبر پاک تے خطبہ ارشاد فرما رہے نے نا مسلمانوں میرے نبی نے ویکھیا وے میرا حسن ڈگدا پیا وے میرا حسین ڈگدا پیا وے نا میرے نبی نے خطبہ چھڑ دیتا وے نا میرے آقا خطبہ چھڑ کے حضرت حسن اٹھا لے آندے نے حضرت حسین اٹھا لے آندے نے نا لوگوں جو دونوں شہزادیاں نو اٹھا کے لے آندا ایک پاس حضرت امام حسن نو بٹھا لے آؤ ایک پاس حضرت امام حسین نو بٹھا لے آؤ حضرت امام حسن دے بارے میرے نبی نے فرمایا لوگو اے جڑا میرا بیٹا حسن وے نا اے سردار وے نا اللہ اے دے ذریعے دو مسلماناں دیاں بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا فیصلہ بادیو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے 20 سال خلافت کیتی ہے نا خدا دی قسم حضرت امام حسن نے حضرت امیر معاویہ دی خلافت نو منیا میں حضرت امیر معاویہ نو منبر تے بٹھایا تے امام حسن نے بٹھایا خلافت نو تسلیم کیتا تے امام حسن کیتا وے نا دشمنوں میرے نبی نے فرمایا میرا بیٹا سردار وے نا مسلمانوں کون تے حسن تے حسین میں تے محبت دیاں بولیاں بولدا وے نا ذرا قابل غور جملہ وے نا جدو میرے آقا نے ویکھیا میرے ننے شہزادے ڈگ دے پہنے حسنین نو نبی نے سینے نہ لگایا حسنین نو نبی نے سینے نہ لگایا حسنین نو نبی نے سینے نہ لگایا دونوں نواسیانو گودی دے وچ کھڑایا حسنین دے انے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے انے تے خطبہ بھی چھڑ کے آقا دونوں نواسیانو سینے دے نال لگایا مسلمانوں ہمارے امام علی مقام حسنین دے نانا پاک نو ماننے والو کون حضرت امام حسن تے حسین لوگوں میرے نبی نے فرمائے ایک دن میرے آقا باہر نکلے نے نا لوگوں علی پاک دے نال حضرت ابو بکر دسیان رحماؤ بینہم آپس اندر سی آبا علی نہ پیار کرنے والے اہل بیت نہ پیار کرنے والے ایک دن میرے حضرت ابو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے نے عصر دی نماز پڑھا کے باہر نکلے نے نا لوگوں حضرت امام حسن بچیاں دے نال کھیل دے پہنے نا میرے ابو بکر دی نظرہ پیاں حضرت ابو بکر دے کو علی پاک بھی کھڑے نے حضرت ابو بکر صدیق حضرت امام حسن ہوئے کے مسکران دے پہنے نا ابو بکر صدیق آندے نے واہ حسن تو اپنے باپ علی دے مشابہ نہیں بلکہ تو اپنے نانے محمد دے مشابہ میں نا مسلمانوں صحابہ نے بھی حسن و حسین نال پیار کیتا وے نا آؤ مسلمانوں میں گل اختتام دی طرف لے آن لگا ماں میرے امام علی مقام حسنین دے نانا پاک نو ماننے والو جدو حضرت امام حسن پیدا ہوئے نے میرے نبی نے نام خود رکھیا جدو حضرت امام حسین پیدا ہوئے نے میرے نبی نے نام خود رکھیا وے نا انہا شہزادیاں دے بارے میرے نبی نے فرمایا اے جنتی نوجواناں دے سردار ہیں نا ایک دن میرے محبوب پیغمبر علیہ السلام نا باہر نکلے نے مرہ بن یالہ بیان کر دے نے میرے آقا نے پیار دی انتہا کر دیتی ہے نا مسلمانوں میرے نبی پاک علیہ السلام نے لوگوں حسن تے حسین نال پیار کیتا ہے لوگوں جے حسن نو پیاس لگے وہ کون حضرت امام حسن کون حضرت امام
حسین جی حسن نو پیاس لگے میرا نبی اپنی زبان مبارک چساوے میرے نبی دا لواب برکتاں والا لوگو علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی گل وچ نہ رہ جے لوگو جدو خیبر دا قلعے دی بات آئی نا حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا میرے نبی نے اعلان کیتا وے نا صبح اللہ او دے ہتھوں فتح دوے گا نا میں جھنڈا اس نو دواں گا جڑا اللہ دا بھی محبوب ہے نا مسلمانوں اللہ دے رسول دا بھی محبوب ہے نا میرے نبی نے اعلان کیتا ہر صحابی دی خواہش ہے نا جھنڈا منو مل جائے میرے ذریعے خیبر دا قلعہ فتح ہو جائے نا میرے امام عالی مقام حسنین دے نانا پاک نما صبح ہوئی نا میرے نبی پاک علیہ السلام نے یاد کیتا فرمایا اینا علی میرا علی کتھے وے نا صحابہ نے سونیا علی دیاں کھیاں درد کر دیاں پیاں نے نا فرمایا میرے علی نو لے کے آؤ نا حضرت علی پاک آئے نے نا فرمایا علی کی ہی گل وے نا فرمایا اللہ دے نبی جی کھیاں درد کر دیاں پیاں نے میرے نبی نے فرمایا علی ذرا میرے قریب ہو نا میرے نبی دا لواب برکتاں والا ویکھو نا میرے نبی دا لواب کنیاں برکتاں والا ہے لوگو اے میرے نبی پاک علیہ السلام دا لواب دہل اگر جابر دی ہانڈی وچ پہ جائے نا 1400 صحابہ رج کے کھانا کھا لین نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن میرے نبی دا لواب اتنیاں برکتاں والا اگر ابو بکر صدیق دی ایڑی تے لگے نا لوگو اللہ ابو بکر نو شفاواں دے دوے نا لوگو ٹوٹیاں ہڈیاں تے لگے میرے نبی دا لواب اللہ ٹوٹیاں ہڈیاں نو جوڑ داوے اگر میرے نبی دا لواب کوڑے کھواں وچ جاوے نا اللہ کوڑے کھو مٹھے کر دوے نا میرے نبی دا لواب اتنیاں برکتاں والا وے نا علی دیاں اکھاں تے لگے اللہ علی نو شفاواں دے دوے نا مسلمانوں میرے امام عالی مقام حسنین دے نانا پاک نو ماننے والو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا لوگوں کون حضرت امام حسین حضرت امام حسن ایک دن اللہ دے نبی باہر نکلے نا میرے آقا جی دوویں باہر نکل دے سب نالوں پہلوں اپنی بیٹی فاطمہ نو آندے میرا حسن کتھے وے میرا حسین کتھے وے نو ایک دن میرے آقا باہر نکلے نا حضرت حسن رو رہے نے حضرت حسین رو رہے نے نا میرے آقا علیہ السلام نے پوچھے اے میری بیٹی فاطمہ میرا حسن کیوں رو رہے آوے میرا حسین کیوں رو رہے آوے فرمایا ابو جی پانی کوئی نہیں کھان نو کچھ نہیں علی نو مزدوریاں نہیں مل دیاں پیاں فرمایا میری بیٹی فاطمہ جدو گل پوچھئے نا کی گل تو رو رہے ابو جی پیاس دی وجہ تو بھوک دی وجہ تو رو رہے نے نا میرے نبی نے صحابہ کو پوچھے اے میرے صحابہ پانی دے کو ہے نے صحابہ نے سونیا پانی کوئی نہیں میرے نبی پاک علیہ السلام دے کو ریا نہ گیا نواسے رو رہے نے میرے نبی نے فرمایا اے میری بیٹی فاطمہ ذرا میرے بیٹے حسن نو باہر تے بھیجنا میرے نبی نے حضرت امام حسن نو اپنی زبان مبارک چسائی نا اللہ نے خدا دی قسمیں تے اللہ جاندا ہے حضرت حسن دی میرے نبی دے پاک منہ دے اندروں کیڑیاں نہراں جاری ہویاں ہون گی نا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی پاک زبان نو چوسے آوے نا میرے نبی دا لواب دہن چوسے آئے اللہ نے حضرت حسن دیاں بھوکاں بھی ختم کر دیتیاں پیاساں بھی ختم کر دیتیاں فرمایا میری بیٹی فاطمہ میرے حسین نو قریب کرنا حضرت امام حسین آئے نے نا میرے نبی نے فرمایا میرے بیٹے حسن میرے حسین تمہیں اپنے نانے دی زبان مبارک چوس لا میرے نبی نے حضرت حسین نو بھی اپنی زبان مبارک چوسائی ہے اللہ نے حسین دیاں پیاساں ختم کر دیتیاں بھوکاں ختم کر دیتیاں جس نانے مغمن حسن تے حسین دا ڈگنا گوارا نہیں کربلا دی سرزمین تے ظالمان نے لوگوں میرے حسین نو شہید کیتا وے نا کربلا دی سرزمین تے مسلمانوں اویقلا 61 ہجری نا ادھر یزید جیڑا وے نا دور خلافت دے تخت تے بیٹھ جاندا ہے پیغام بھیجدا وے نا مدینے دے اندر پیغام بھیجدا وے نا لوگوں اودھ ویلے مدینے دے گورنر جڑے نے حضرت ولید بن عقبہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے گورنر لینا انہیں پیغام بھیجیا یزید نے جاؤ جا کے میری طرفوں بیعت لئی جائے نا جدو بیعت دا سنے آیا وے نا حضرت عبداللہ بن زبیر آندے نے سوچن دا ٹائم دیتا جائے نا حضرت عبداللہ بن زبیر نے لوگوں فوراں بیعت نہیں کی تھی حضرت حسین نے مدینہ چھڑ دیتا ہے لیکن بیعت نہ کی تھی جدو میرا حسین لوگوں مدینہ چھڑ کے مکہ پہنچ جاندہ وے نا ادھر کوفے والے انہوں پتہ چلے آوے نا کوفے والے انہوں پتہ چلے آو حسین مکے آگے نے انہا کوفے والے نے خط لکھنے شروع کر دیتے نے جدو خط لکھ دے جا رہے نے نا میرا حسین خط پڑھ رہے آوے اے کوفے والے نے حسین جلدی آ جاؤ کوفے دے اندر اسی توڑے نا پیار کرنے اسی توڑے باپ علی دے بڑے
मुहिब हाँ, असी तुहाडी बैत करांगे। लोगो 1000 खत नहीं 18,000 खत जेड़े ने कूफिया ने भेज दिते ने ना। लोगो मेरे हुसैन ने अपने भाई मुस्लिम बिन अकील नूं तैयार कीता वे ना। फरमाया मेरे शहजादे वीर जा जाके करबला जा कूफे दी सरजमीन उत्ते कूफे दा जायजा लैके आना। हजरत मुस्लिम बिन अकील लोगो अगर जंग दा इरादा हुंदा मुस्लिम बिन अकील रजी अल्लाह तआला नो अपने दोनों शहजादियां नूं नाल लैके लोगो कूफे अंदर ना जांदे। हजरत मुस्लिम बिन अकील मेरे हुसैन दा कासद बन के मुस्लिम बिन अकील जेड़ा वे लोगो कूफे दी सरजमीन ते पहुंच गया वे। जो कूफे दी सरजमीन ते पहुंचे ने ना मुसलमानों ये जेड़े कूफे वाले ना हजरत मुस्लिम बिन अकील ना बड़ी मुहब्बत करते ने बड़ा प्यार करते ने ना। आंदे ने इन्हां नमाज़ां पढ़नियां शुरू कर दित्तियां वे ना। 18,000 कूफियां ने नमाज़ां पीछे पढ़ियां वे ना। मुसलमानों वो भी वक्त आया मेरे मुस्लिम बिन अकील ने खत भेजा मदीने दे अंदर हजरत इमाम हुसैन नो मक्के अंदर खत भेजा जल्दी आ जाओ कूफे दे हालात बेहतर ने। मुसलमानों अगर थोड़ा जा टाइम लग जाना मैं थोड़ा जा वाक़या करबला दी मंजर कशी कर दवां ते मैं अपनी बात नूं इंशाअल्लाह जल्दी मुका दवांगा। हजरत मुस्लिम बिन अकील रजी अल्लाह तआला नो इधरों कूफे दी सरजमीन उत्ते वे ना इधरों जनाबे वाला कूफे दे जेड़े गवर्नर ने हजरत नुमान बिन बशीर रजी अल्लाह तआला नो लोगों कूफे दे गवर्नर ने ना इधरों यजीद नूं पता चलदा वे ना मुस्लिम बिन अकील दे नाल लोग बड़ियां मुहब्बतां करदे पे ने। अबैदुल्लाह इब्न ज़ियाद जेड़ा वे ना ये जनाबे वाला यजीद नूं खत भेजदा वे। ये जेड़े कूफे वाले ने ना हुसैन दे भाई मुस्लिम बिन अकील ना बड़ी मुहब्बत करदे पे ने। मुस्लिम बिन अकील दे भरा ना बड़ा प्यार करदे पे ने। जेड़ा कूफे दा गवर्नर नुमान बिन बशीर ये नरम दिल आदमी है ये सख्तियां नहीं करदा पे आवे ना। इधरों यजीद नूं जनाबे वाला सुनिया पहुंच गया वे ना। यजीद ने पैगाम भेजे आवे मुस्लिम बिन अकील दे कोलों बैत लई जाए ना। हजरत मुस्लिम बिन अकील दे कोल हजरत नुमान बिन बशीर आए ने आके आंदे ने जनाब मेरे नाल चलो जाके यजीद दी बैत करो ना। यजीद दे दरबार चलो ना। हसरत में मुस्लिम बिन अकील कहंदे ने मैं तेरे नाल कोई नहीं जाना मैं बैत नहीं करनी यजीद दी। लोगों हजरत मुस्लिम बिन अकील ने जो बैत तो इनकार कर दिता वे अबैदुल्लाह इब्न ज़ियाद कमीना लांती जेड़ा है यजीद दे कोल चले गया आंदा जेड़ा कूफे दा गवर्नर है नरमियां नहीं कर रहा। लोग जेड़े मुस्लिम बिन अकील ना मुहब्बतां करदे पे ने प्यार करदे पे ने ना कूफे दा गवर्नर बदलिया जाए। यजीद ने जनाबे वाला कूफे दा गवर्नर